ایک نے بڑے پکے نمازی نے نماز دی پابندی کرنے والی تہجد گزار مائی ہمیشہ باوضو رہن والی مائی نماز انہیں دوستان یہ آٹا گنیا آٹا گن کے روٹیاں تندور دے اندر لگائیاں ادھر اس وقت دے مطابق اذان آئی سارے سلام دی شریعت دے مطابق جدوں اذان آئی مائی صاحب نے روٹیاں دی فکر کوئی نہیں کیتی آپ نے مصلا بچھایا دوستان یہ جی اللہ دی بارگاہ دے اندر نماز پڑھنے واسطے مائی صاحبہ کھڑے ہو گئے شیطان جل گیا مائی صاحبہ دی اتنی نماز دی پابندی کے بڑا پریشان ہو گیا کہ اے عورت اتنی نمازاں دی پابندی کرنے والی تے مرداں نو کتنا کمال ملے گا شیطان جلدی نال سامنے آ کے کہنے لگا تینوں نماز دی فکر پئی ہے جا کے ویکھتے سہی تیرا آٹا جل کے راکھ ہو گیا تیریاں روٹیاں سیاہ ہو گئیاں آٹا ختم ہو گیا پر دوستان یہ جی اس مائی صاحبہ نے روٹیاں دی فکر کوئی نہیں کیتی اللہ دی بارگاہ چ نماز پڑھ دی رہی مائی صاحبہ نماز پڑھ دے رہے شیطان اور زیادہ غصے چاہ گیا کہ انہیں روٹیاں تے آٹے دی فکر بھی کوئی نہیں کیتی او دا چھوٹا دیا بچہ مائی صاحبہ دا کول کھلن والا انہوں اٹھایا تے تندور دے اندر سٹ دیتا شیطان ہن پھر سامنے آ کے کہنے لگا تینوں نماز دی فکر ہے اپنے لال دی فکر کر جا ویکھتے صحیح تیرا لال تے جل بھن کے سرخ ہو گیا انگارہ تے کوئلہ بن گیا مگر دوستان یزید جنہ دے سینے دے اندر خوف خدا جلوہ گھر ہوئے او جنہ دے سینے دے اندر میرے کریم رب دی بارگاہ دے اندر قیامت والے دن جا کے اپنے حساب و کتاب نو دین دا خوف لائق ہو رہے انہاں لوگاں واسطے یہ اللہ فرماندا ہے والی من خوف مقام ربی جنتان اللہ کریم نے فرمایا جیڑے خوش نصیب دے سینے دے اندر دل دے اندر خوف آ گیا کہ میں میدان حشر دے اندر رب ذوالجلال دی بارگاہ دے اندر جا کے اپنے کیتے دا حساب دینے زندگی دے ماہ سال تے دن رات صبح شام دا حساب دینے فرمایا جیڑا ڈر جائے گا رب کائنات دی بارگاہ دے اندر کھڑا ہون تو تے ایک جنت دا سوال کرنا ہے میرا رب اعلان کر دے میں 2 جنتاں تیرے نام کر دیاں گا وَلِمَنْ من خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان شیطان اپنی کوشش مگن ریا کہندا ریا بچہ جل گیا مگر جن اس مائی صاحبہ دے سینے دے اندر خوف خدا جل وگر فکر کوئی نہیں ہوئی لال جلدا ہے تے جل جائے مگر میرا نماز دا ٹائم نہ نکل جاوے مائی صاحبہ نماز پڑھ دے رہے اتنی دیر گزری او دا شوہر او دا خامند گھر آیا انہیں تکیا میرا بیٹا تندور دے اندر دوڑیا جدوں جھانک کے ویکھیا تے بچہ تندور دے انگاریاں دے نال کھیلدا نظر آیا سرخ حقیق بلکہ گلاب دے پھلاں دی صورت اختیار کرن والے او انگارے بڑی حیرانگی دے نال بچے نو باہر اٹھایا لے کے حضرت عیسیٰ علیہ السلام دی بارگاہ وچ پہنچیا اپنا ماجرا پیش کر دے عرض کر دے سرکار میری بیوی نماز پڑھ دی رہی بچہ اگ دے اندر تندور وچ انگاریاں نال کھیلدا رہیا حضرت عیسیٰ علیہ السلام حیران ہوئے دنیا نو پتہ چلیا لوگ حاضر ہوئے مائی صاحبہ نو بلایا گیا اے اللہ والی نماز دی پابندی کرن والی نہ تو روٹیاں دی فکر کیتی نہ اپنے لال تے لختے جگر دی فکر کی تھی تیرا ایک کمال تینوں کمیں ملیا مہربانیاں عنایات خداوندی نال کرم نوازیاں کمیں ہویاں مائی کہنے لگی سرکار میں اور کوئی لمبے چوڑے عبادتاں تے مجاہدات ریاستاں کوئی نہیں کر دی میں جدوں بے وضو ہونی ادوں وضو کر لینی میں بے وضو نہیں رہندی ہمیشہ با وضو رہنی جدوں وضو ٹوٹ جائے تو میں دوبارہ پھر وضو کر لینی اور پھر وضو کر کے میں 2 رکعت نماز تحیت الوضو دے ضرور پڑھنی اس علاوہ صرف نماز پڑھنی ہے باقی میں کوئی زیادہ مجاہدات تے ریاستہ نہیں کر دی اندازہ فرماؤ جڑا خوش نصیب ہمیشہ با وضو رہندا ہے او دے تے رب دی رحمتاں اس قدر بارش برساندیاں نہیں